اللہ پاک دے آخری نبی مکی مدنی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا فرمانے علی شان ہے تساں وچوں چنگے لوگ اذان آکھن تے قرا یعنی قرآن زیادہ پڑھن تے جانن والے امامت کرن۔ اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ تعالی فرمیندن اسلام وچ نماز ایک بڑی اہم عبادت ہے تے این دی ادائیگی کیتے بہت احتیاط چاہیے۔ اتنے تانی کہ علماء کرام نے واضح طور تے فرمائے اگر نماز چند وجہ نال صحیح تھیندی ہے تے ایک وجہ نال فاسد تھیندی ہے تا اے نماز کو فاسد ہی اکھیسوں، یعنی کئی وجوہات نال نماز ٹھیک تھیندی ہے لیکن ایک وجہ اے جی نماز دے کہ نماز ٹوٹ دی ہے تو فرمایا اے نماز کو اسا حکم رسو کہ اے نماز ٹوٹ گئی ہے۔ مزید فرمیندن امام ایجا شخص مقرر کیتا ونجے جہن دی طہارت صحیح ہوئے، پاکی ناپاکی دے مسائل کو سارے ہم دے ہوئے تے انتے پابند بھی ہوئے تے قرات ان دی صحیح ہوئے، سنی صحیح العقیدہ ہوئے، فاسق نہ ہوئے، ان دے کوئی گال اے جی نہ ہوئے جن دی وجہ کنے مقتدیاں کی تے باعث نفرت ہوئے تے مسائل نماز تے طہارت کنے اے آگاہ ہوئے۔ امامت دا منصب جڑا ہے اے دین دی خدمت تے حوالے نال بڑا ہی اہم ہے۔ امام صاحب دا احترام لوگ کریں دن تے ان دی گال توجہ نہ سن دن تے امامت دا منصب اگر اخلاص دے نال اللہ پاک دی رضا کیتے ہوئے تا بہترین ہے، مگر خبردار یاد رکھے سو کہ بے پرواہی دی وجہ کنے مقتدین دی نماز دا بوجھ جہنم میں پہنچا سکتے، لہذا طہارت نماز وغیرہ دے ضروری مسائل نال آگاہی ہونا ضروری ہے تے ان تے عمل کرنا بھی انتہائی ضروری ہے۔ تے آپ نے جویں سنی ہوئے کہ امامت دی اتنی فضیلت ہے، ایک امامت دی بھی فضیلت سن دوں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ترے طرح دے لوگ قیامت دے دن سیاہ کستوری دے ٹبیاں تے ہوسن، ان کو حساب دا خوف ہو سے نہ کوئی گھبراہٹ ہو سے، اتنے تانی کہ لوگیں دا حساب تھی ونجے۔ ان وچوں ایک او امام ہے جرا لوگیں کو نماز پڑھاوے جبکہ لوگ انکنے خوش ہوئیں۔ بھی حدیث پاک نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیرا کہیں قوم دی امامت کرے وہ اللہ پاک نے ڈرے تے ہی گال کو پیش نظر رکھے او زامے نے تے مقتدیاں دی نماز دے بارے انگ نے پوچھا ویسے اگر اے اچھی طریقے نماز پڑھائی تا اے کو ان سبھنی دے نماز دے برابر اے کوئی ثواب مل سے، یعنی ان سارے دے ثواب دے برابر اے کو ثواب تھی سے تے جیرے ان دے پیچھو نماز پڑھن آلیں ان دے اجر وچ بھی کوئی کمی نہ تھی سے۔ بھی حدیث پاک رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا امام زامے نے تے مؤذن امین ہے، یعنی امام جے رہے مقتدین دی نماز نہ زامے نے کہ این دی نماز درست ہو سے تے پچھلے دی نماز درست ہو سے تے مؤذن جرن امین امانت دارن کہ ان کو بھی ٹائم تے اذان دیون دا حکم ہے، وقت دے اندر اذان دیون دا حکم ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کیا دعا فرمائی؟ اے اللہ امام دی رہنمائی فرما تے مؤذن دی مغفرت فرما۔ بہرحال امامت بہت ہی اہم منصب ہے، یہ لاپرواہی نہیں کرنی چاہیے۔ آج کل دیکھانے چمدا پہ کتنے مسجد بنی کھڑی ہے یا مسجد بنے دے پہ امام رکھنا ہے کہ جا رکھنا ہے بس داڑھی ہے چاند صورتہ امجین بس تو ادا امام ہی، یہ بالکل اے شریعت دا طریقہ کہنی۔ نماز جے پڑھاونی ہے ان کو نماز دے مسائل طہارت دے مسائل آونا ضروری ہیں۔ اگر ان کو نماز شرائط ہی نہیں ہم دی، ان کو نماز دے مسئلے مسائل ہی نہیں ہم دے، ان کو سجدہ صحاب دا پتہ ہی کہ نہیں نماز ٹوٹ دی کیویں ہے، نماز مکروہ تحریمی کیویں ہے، اگر ان کو مسائل ہی نہیں ہم دے، طہارت دے پاکی ناپاکی دے مسائل ہی نہیں ہم دے تو نماز واسطے اگی دے کھڑا کیویں تھی گے۔ حدیثاں سنیں سے کہ امام زامے نے پچھلیں دا نماز مقتدیاں دا اے زامے نے تے کل قیامت دے ہی کنے این نمازیاں دے بارے چ سوال کیتا ویسے کہ ان کو نماز پڑھائی تے پڑھائی کیویں۔ بہرحال اگر امام مقرر کروں تو پہلے ان کو کہیں مفتی صاحب دی بارگاہ چ حاضری دیونی چاہیے، مفتی صاحب کو اپنی نماز سناوے، اپنے نماز دے مسائل سارے امام صاحب سناوے، مفتی صاحب اجازت دے کہ تیری طہارت بھی ٹھیک ہے، تیری قرات بھی ٹھیک ہے، تے کو مسائل بھی ہمدن ہون امامت کروا سکتی تے ایجے بندے کو کی تے ودھنا چاہیے، ورنہ کہیں کوئی مسلح امامت تے ایویں آمن دی جرات نہیں کرنی چاہیے۔ اللہ پاک مسلمانے کو عقل سلیم عطا فرماوے۔